جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ صبح صبح مالے ڈنگرے والے جیہڑے نا ریڑھیاں لے کے تے پٹھے، جاندے نیں لوک، کئی واہنیاں تے تے کئی ریڑھیاں تے۔ کئی ایں نوں جا رہے نیں، کئی اودھروں آ رہے نیں۔ میں وی ایہہ پٹھے وڈھ کے تے لد کے ریڑھی تے تے آپدے کھیت چوں تاں نکل آیا سڑک تے۔ محمد ایان جیہڑا نا داترا لئی جاندا۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ۔ اٹھ چوزے ایہہ کڈھے نیں مرغی نے، تے اللہ ذات پاک ایہناں دی زندگی۔ ایہدے ٹھاڑو لون چلیا۔ کنک؟ گاہ پٹو۔ اچھا، بڑا بڑا ماری۔ ایہہ گھوڑا ریڑھا بھائی اٹاں لے کے جا رہیا اے، ایہہ کسے دیاں جیہڑا نا گھر سٹن۔ آہ ویکھ لو، چٹا کھوتا، چٹے رنگ دا، بڑا تیز جا رہیا اے، بڑا شوق نال بھائی ہوراں رکھیا ہویا اے تے بڑی سپیڈ تے جا رہیا اے۔ آرے والا کوئی نہیں ملیا۔ آرے تے بھائی لکڑی لا گیا، کھوتیاں دو جتھیاں ہوئیاں اس۔ بڑا زور ماری ہوندے نا۔ ہاں جی، بہت زیادہ۔ کنکاں جیہڑیاں نا پک کے تیار ہو گئیاں نیں تے ہوا بڑی اج تیز چلی کھڑی، میری آواز صحیح نہیں آ رہی، آواز جیہڑی نا۔ گیا۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، شکر۔ تے اج کھوتے پانی تے؟ اج ریڑھی تے راہ اگوں بند کر لئی۔ اچھا۔ تاں کھائے بنے کھڑے۔ تاں کر کے کھوتی لئی جانا واہنا۔ ہاں۔ تے کھوتی واہنے تے پٹھے سارے آ جاسن۔ کوئی نہیں، سارے تو عامر، کیمرہ مین ساڈا عامر اے ایتھے، بھتریا میرا، اوہنوں سدیا۔ تے ایان پترا داتری چک لا۔ تے آ پٹھے آپاں نوں اوہ چویسی، عامر یار چوا کے جاویں سانوں۔ آ بی وی تے آ پٹھے وی اک سبھا۔ تے چلا جاویں۔ دس دن پٹھے وڈھے نے تے دعا کنے، مطلب زیادہ ہوئے نیں۔ داتری، داتری مار جا۔ چل، چل رپی ہو جا، ہو جا، تیز ہو جا۔ تیز ہو جا، تیز ہو جا۔ زور لا دے، زور لا دے۔ چل، چڑھیا۔ کھل گیا۔ ہن این موڑ کے این۔ بس، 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 بس۔ ہاں، سدھا نہیں۔ پہلے نوں اگاں تھوڑا وا۔ کھائی، کھائی، کھائی آ۔ کھائی۔ آئے گا پھر، کھائی آ۔ آ، کھائی آ۔ بندہ ایتھے بپی کول ہوندا اے۔ تھوڑا جیہا ایدھر کیوں نہ، اچھا۔ اے چھوڑ کے آپس میں۔ ہاں، اک منٹ۔ ہاں؟ رانی اگے مگر آ۔ ہریانہ وی اک منٹ۔ بس ایدھر ہو کے ایتھے کھلوانے نیں بس۔ مینوں ول نہیں آندا پیا۔ بھائی صاحب مگر کرنا۔ چلو توں اگوں ہو جا۔ ہاں، تھوڑی یہیں کیا کرو۔ لے۔ چاچا احمد علی، ایتھوں ہی توں ول کے نا، ایتھے لیا کے روکنے بس۔ سدھے کر۔ آ لے۔ اے ریحان بھائی آ گیا ہا تے او مگروں ڈھگے چلا رہیا اے۔ بھائی احمد علی اگوں پھڑ کے جیہڑا اے نا، اوہناں نوں سبق دے رہیا اے بھئی کس طرح کیہڑے ہلاں تے آنا اے تے کتھوں مڑنا اے۔ ایتھے لیا کے روکی۔ بس ایتھے روک۔ ہو جا۔ ہائے، ہائے۔ تیار دے، تیار دے، تیار، تیار۔ بس، کھڑا رہا۔ ایدے، ایدے ہن آپاں کھڑا رہا۔ مائی ہوراں نوں بچہ اگوں لایا اے اس کر کے۔ ہاں، ہاں، آرام نال، آرام نال۔ بھئی، اوہ اڑک ویڑے ہن تے اڑک وچھے جیہڑے ہن نا، اوہ اگوں پھد کے واتری نکلدے ہن مٹھا مٹھا۔ اے بھائی احمد علی دے، اے جیہڑا نا وچھے نویں لئے سو تے او ہل تے اسی واتری کڈھدے پئے آں۔ تے او اگے سہاگا وی پیا اے، سہاگے تے ہالی اے نہیں چلنے۔ تے ہل تے جیہڑا اے نا، اک وار اوہنوں رواں کر رہیا بھئی کس طرح ایہناں نوں سبق دے رہیا اے بھائی احمد علی، بھئی اس طرح اتاں اتاں تے اس طرح ہیٹھاں ہیٹھاں۔ بنے نال، ویکھ لا، بنے دے نال آ گیا۔ آواز ای دیسی نال مالک، نال مہاری چھکسی، نال اوہنوں آکھسی بھئی فلاں جگہ تے اتاں یا ہیٹھاں۔ بنے دے نال نال آؤ جا رہیا اے۔ تے ہل تھوڑے لائے نیں تاکہ کھچائی نہیں کر سکدے ہالی اوہناں نوں، ایویں خالی دی ایہہ بنیاد تے جیہڑا اے نا چلایا جا رہیا اے۔ ماشاءاللہ، بڑے اچھے واہندے پئے نیں ایہہ بھائی احمد علی دے ڈھگے جنے۔ بھائی احمد علی، بس کر دے، بس کر دے۔ کھوئے، کھوئے، کھوئے۔ بس۔ اتنا بڑا۔ بڑے پیار دے۔ تھوڑا جیہا کیا آواں اس سارے۔ علی بھائی رسے جیہڑا اے نا پورے کر رہیا اے تے برابر تے رسے دے جیہڑا اے نا سہاگے دے ہونے چاہیدے ہن۔ اک لما ہووے، اک چھوٹا ہووے تے اوہ اگے نہیں چلنا۔ ایہہ پنجالی دے تول دے حساب نال لمبائی جیہڑی اے نا رسیاں دی، ایہہ برابر کر رہیا اے۔ تے وزن برابر ہونا دوواں تے؟ برابر، برابر، وزن برابر۔ ہاں، اس تے وی تے اس تے وی۔ اس تے۔ تے کھوتے تے تھوڑا پا لیندے؟ کھوتے تے زیادہ وزن پے رہیا اے۔ اچھا۔ کیوں تھلے جھکدا اے تے تھلے نوں وخت زیادہ ہوندا اے۔ تے تھلے والے نوں تاں جبدے مڑنا پوندا تے اتلا جیہڑا نا اوہنوں زیادہ مڑنا پوندا۔ اوہنوں پدھ ہوندا۔ وزن تھلے تے گھنا تے پدھ اتلے نوں گھنا۔ اچھا، علی بھائی آکھ رہیا اے بھئی وزن جیہڑا وی ہووے، ہل دا ہووے، بھاویں سہاگے دا ہووے، تھلے والے تے گھنا ہوندا اے۔ تے اتلے پاسے جیہڑا نا ڈھگا اے، تے ڈھگے والے نوں پدھ گھنا ہوندا اے، تے تھلے والے نوں وزن گھنا ہوندا اے۔ تے بھائی دا کی ناں؟ غلام مرتضیٰ۔ غلام مرتضیٰ وی سانوں ویکھ کے آ گئے نیں۔ پانی لائی ہوندے نیں؟ نہیں، چوکی کروں ٹماٹراں نوں۔ اچھا، بسم اللہ۔ علی، اتے چڑھ پویے سہاگے دے؟ نہیں۔ بنا لا، بنا لا فوٹو۔ واہ جی واہ، کیا بات ہے یار۔ رسا اولا تکڑا ہے کھوتے والا۔ بڑا تکڑا۔ بنا، بنا، کھلا فوٹو بنا۔ او کھوتا ویکھ لا، اوہنوں پتہ لگ گیا بھئی میں زور لا کے ٹرنا ہے۔ کھوتے دی تسی لتاں دی کمال ویکھو، لتاں تے اتنا اک وزن پا کے تے۔ تھوڑا سائیڈ تے ہویا۔ مار۔ واہ علی بھائی واہ، کیا بات۔ علی، میں جھوٹا لینا وا تے فیر۔ آ جاؤ، آ جاؤ، کوئی مسئلہ نہیں، جھوٹا لے لو۔ نہیں، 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 توں نالے۔ نالے نہیں، نالے۔ وزن نہیں چھکدا، وزن اتنا وزن نہیں چھکدا۔ میں آگے جا فیر۔ علی نے میں آکھیا کہ میں نہیں، توں آگے نہیں جھوٹا لے۔ ٹرنا ہی نہیں۔ ہاں؟ ٹرنا ہی نہیں، اوہ گل ٹھیک ہے۔ نہیں، اترے نہ تے ڈھلی نہیں دیندا، نہ تے ڈھلی کرنا۔ میں اگر ڈگ پیا تے فیر؟ نہیں، کھوتے چھک تھوڑی کو۔ کھوتے دے چھک دے۔ کھو جا، کھو جا، کھو جا، کھو جا، کھو جا۔ علی بھائی آ، پتہ ہی کی ہے؟ ایہہ تیرا ہی کم ہے۔ ایتھے سہاگے دے اُتے کھلونا جیہڑا ہے نا، بڑا اوکھا کم ہے۔ عام بندہ نہیں کھلو سکدا۔ عام نہیں بندہ کھلو سکدا۔ میں تے کھلوتا، میرے تے لتاں تے کپاٹ پے گئے۔ اور لایا یار، اسی آپ پھیرنے آں۔ کیوں جو وزن جیہڑا نا، او ڈگے نوں موتر لین۔ موتر لیا۔ تے او جیہڑا نا وزن جیہڑا نا لتاں تے تول پورا کر کے تے کھلونا پوندا ہے۔ کیوں جو اگوں پکڑنی تے شے کوئی نہیں، مواریاں نوں چھکنا نہیں۔ مواریاں تے ڈھلیاں رکھنیاں بھئی او جانور اگاں جیہڑا نا زور لا کے چلسن۔ چل، چل، سوہنا، چل، اتاں ہو۔ لے بھئی غلام مرتضیٰ وی بھجا، کہی چویں، کہی چویں۔ لے بھئی غلام مرتضیٰ تے بڑے تیز کر لئے نیں۔ واہ سوہنا، واہ۔ واہ جی واہ۔ اے شیش ناگ نالوں جیہڑا ہے نا، اے چوہا۔ او اتاں تھوڑا جیہا اتاں لائے۔ بنے لے، بنے لے۔ بنے تے چل۔ ہاں، بنے تے، بنے تے۔ بنے تے چل۔ بنے چل، پھر چل، بنے تے چل۔ او بنے تے جاؤ تے۔ تے زمین نوں سہاگا جیہڑا ہے نا، ہن بریک کردا جاندا ہے۔ تے کھوتا بڑا زور لا رہیا ہے تے شیش ناگ وی بڑا زور لا رہیا ہے۔ غلام مرتضیٰ دی آواز بڑی جیہڑا نا تڑکے والی ہے۔ انہاں نوں جانوراں دوواں نوں پتہ لگ گیا ہے بھئی کوئی بندہ جیہڑا ہے نا گرمی والا آ گیا ہے۔ تے بڑی تیز رفتاری نال جیہڑا نا کھوتا چل رہیا ہے۔ مرنا نہیں، مرنا نہیں۔ ہلاں دے نال ہلاں جیہڑا نا غلام مرتضیٰ لے کے تے اوہنوں چلا رہے نیں۔ فیضان، اوراں تھوڑا جیہا آ جا۔ ایتھے اوراں۔ بس دو پھیرے رہ گئے نیں۔ بس آپاں دو پھیرے ہی مارنے نیں ہن بس۔ فیضان، اوراں نوں ہویا۔ اتاں نکل، ہور اتاں نکل۔ بنے نال چل۔ گوٹھ لا، گوٹھ لا، گوٹھ لا۔ گوٹھ لا۔ ایہہ چنڈ کڈھ کے آنی اے۔ چنڈ، ایہہ جانوراں نوں چنڈ چ لے گیا تے چنڈ کولوں سہاگا موڑ کے تے لئی آندے نیں۔ تے ایتھے میرے پیراں چ لیانا اے، تھوڑا پراں ہو جا۔ گوٹھ لا، گوٹھ لا۔ ایتھے۔ ہٹ پیر کھو جا۔ لے گل کر۔ ایہہ کھوتے دی موہری چھکنی اے تے پہلے جانور اتوں تھلے آ جانا۔ اُچا، اُچا تک نہ۔ تے ایہہ کھبا موڑ لا، بس اکو پھیرا رہ گیا بس۔ چل سوہنا، چل سوہنا، چل سوہنا۔ علی بھائی دی مہربانی اے۔ ایہہ علی نے ایہہ جوڑا گفٹ رکھیا ہویا اے، اپنی شوق واسطے ایہناں نوں تیار کیتا ہویا سو۔ تے ایہہ کوئی نرالا کم اے، انوکھا کم اے جیہڑا نا ساڈے لہندے پنجاب دا۔ اسی اگے ہل واہ کے وی ایہہ ولاگ بھیجیا اے تے اج ولاگ ایہناں دا جیہڑا اے نا اسی ایہہ سہاگا پھیر رہے آں ایہہ کھوتے تے تے ڈھگے تے۔ تے غلام مرتضیٰ بس ایہو پھیرا اے۔ سدھا کر پتر، سدھا کر پتر، سدھا کر، ایتھے۔ ایتھے۔ لو جی، زمین ساری نوں۔ دو چار کوئی سانوں گلاں گُلاں کرن دے۔ آ جا۔ ہٹ پیر، کھو جا سوہنا، کھو جا سوہنا۔ شاباش۔ ایتھے تھل۔ واہ پترا واہ۔ ایہہ ٹول تیرے چلے کھڑے؟ ہاں جی۔ اوتھے چلنے آں نا، اوہ وی بنی نیں یار، ایویں چلے کھڑے۔ ایویں پلیٹاں تے۔ سسٹم چل پچھنے آں نا اوتھے۔ پلیٹاں تے۔ ایہہ ادھر آیا۔ ڈھلی نے داند نہ تے ڈھلی کرنا۔ ڈگ پیا تاں فیر؟ نہیں، کھوتے چھک تھوڑی کو۔ تے زمین نوں سہاگا جیہڑا اے نا ہن بریک کردا جاندا اے۔ تے کھوتا بڑا زور لا رہیا اے تے شیش ناگ وی بڑا زور لا رہیا اے۔ غلام مرتضیٰ دی آواز بڑی جیہڑا نا تڑکے والی اے۔ اوہناں نوں جانوراں دوواں نوں پتہ لگ گیا اے بھئی کوئی بندہ جیہڑا اے نا گرمی والا آ گیا اے۔ تے بڑی تیز رفتاری نال جیہڑا نا کھوتا چل رہیا اے۔ مرنا نہیں، مرنا نہیں۔ آ رہا، آ رہا، پتر آ رہا۔ ہلاں دے نال ہلاں جیہڑا نا غلام مرتضیٰ لے کے تے اوہنوں چلا۔ اوتھے بھائی جیہڑا نا بی لے کے جاندا پیا اے سریوں دا، تے گونیاں دے وچ بنھ کے تے اُتے ایہہ لدے ہوئے نیں۔ لہندے پنجاب دا دیسی رواج جیہڑا ہے نا ڈھگیاں والا، حالی تک ایتھے موجود ہے۔ دیسی ڈھگا جیہڑا نا پنجال تے، جو کتے پٹھے کتردے پئے نیں، نرا شتالا، وچ توڑی رلاسن۔ نال بکریاں تے بھیڈاں وی رکھیاں نیں نال، جیہڑا نا ٹھنڈی چھاں بڑی مزے دی ہے، ہزریکھاں دی تے توتاں دی ٹھنڈی چھاں تے اسی بیٹھے ہاں۔ تے ایہہ نال آہلی جیہڑا نا پئی ہے تے ڈھگا چل رہیا ہے، پٹھے کتر رہے نیں۔ ہزریکھ دے اج کل بڑے خوشبودار تے چمکیلے پھل جیہڑا نا تسی ویکھ رہے نیں۔ خوبصورتی جیہڑی ہے لہندے پنجاب دی، ایہہ بڑی نرالی ہے۔ ہور بھائی۔ کی کریے باجی، ایہہ مڑ کم روزانہ دا کرنا پوندا ہے۔ ہن تھوڑا جیہا ہور کر، اٹھی کے لے لے تھوڑا۔ ایہہ بیر تسی ویکھ رہے نیں، اودھر زیادہ ہن؟ ہاں، ایس پاسے زیادہ۔ تے بھائی احمد علی مینوں آ ملے نیں تے ایہناں دو بکرے رکھے ہوئے ہن، تہانوں پچھلے ولاگ وچ وی وکھایا۔ پٹھے ماشاءاللہ کھا رہے نیں، بڑے رجے کھڑے نیں۔ تے سنیا احمد علی دو وچھے لئے نیں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ اراں آؤ تے وکھا۔ ہاں جی۔ آ آہلی دے نال تیرے نیں؟ ہاں۔ واہ جی واہ، مردے تے نہیں؟ نہ۔ کی پتہ یار؟ پچھدے نہیں۔ ہیں؟ پچھدے نہیں۔ ماشاءاللہ۔ فیضان، موٹر سائیکل ٹھال کے آ جا۔ بڑا پیارا بچہ یار، بڑا سوہنا رنگ ہے۔ اللہ ذات پاک نصیب کری۔ کنے دے لئے؟ ایہہ لئے نیں دوویں 3.25 لکھ دے۔ اچھا۔ 3 لکھ 15 ہزار۔ 3 لکھ 15 ہزار دے۔ کتھوں لئے نیں؟ ایہہ لئے نیں ایدھروں کسریاں توں پروں۔ اچھا، پنڈ چوں لئے نیں؟ ہاں۔ منڈی توں تاں نہیں لئے؟ نہیں، منڈی توں نہیں لئے، اوتھے تاں ویگن بھریا ہویا۔ ہاں، لیکن ایہہ مڑ تینوں بنے وی سولے تاں ہی ہے۔ ایہہ تاں میں دھنی مکس۔ ہاں۔ تے اوہ پہلا ہے دیسی مکس۔ دیسی مکس۔ تے ہن مجھ نال رچ گئے نیں۔ ہاں۔ مجھ تیری کوڈی آئی مریندی آئی۔ ہن مجھ وی ماشاءاللہ ویکھ نا، بھائی احمد علی کترا پا دتا ہے مجھ تے ایہہ وچھے جیہڑے نا۔ اوئے، اوئے، مجھ آہندی مینوں نہ چھیڑ۔ تے کترا کھا رہے نیں تے بڑی شوق نال ایہہ 3.25 لکھ روپیہ بھر کے تے ایہہ بھائی احمد علی ایہہ لئے نیں تے انہاں دا بھائی دا مال جیہڑا ہے نا، اوہ وی ایہہ چارہ کھا رہیا ہے۔ تے توں کتر کے پائے نیں؟ لوکی تاں ایویں پاندے نیں۔ میں وی اگے ایویں پاندا رہیا، بھوکڑیاں ماردے۔ ہاں، پتلی پھوسی کردے۔ ہاں۔ تاں کر کے بھائی احمد علی جیہڑا ہے نا، کترا تے بھوں وچ رلا کے تے مصطفیٰ ہے کوئی نہیں؟ مصطفیٰ پٹھے لگا ہویا۔ حالے کترا کوئی نہیں سو؟ نہ، میرے بات ہے۔ او ڈگے دا کی بنیا ہوندا، سنگ دا؟ ڈگے ہن کوئی اگے نہ کوئی خیر۔ ہاں، بڑی کوڑی گاں ہے۔ اینوں میرے نال ویسے لائے۔ بڑی کوڑی۔ بڑی کوڑی گاں۔ بس، بس، بس۔ مجھ بس۔ او آہندا ڈگا میرا خراب ہویا مینوں۔ سنگ میں۔ ہاں، ویکھ۔ السلام علیکم۔ بابا خوشی محمد دا کی حال ہے؟ ہور بھائی، کی حال ہے؟ کتھوں لائی؟ نہیں، دعا ریت کتھوں چائی؟ دریا راوی چوں؟ ہاں جی جی۔ بڑا وزن لئی جانا یار۔ ہاں جی سر جی، مڑ کی کرنا چاہیدا جی۔ گدی دو جو ہوئی یعنی؟ ہاں جی، ہاں جی سر جی۔ چلو مہربانی۔ اے ریت دریا راوی چوں لئی جاندا ہے۔ تے بڑی محنت دا کم ہے جیہڑا نا، مزدور لوگ جیہڑا نا، صبح اٹھدا شام تائیں مزدوری کردے نیں۔ مجھ شودی ڈری کھڑی میرے توں، تے گاں جیہڑی نے ماشاءاللہ ساہیوال نسل دی بڑی پیاری گاں۔ تسی ویکھ رہے نے لہندے پنجاب دا پرانا زمانہ، جیہڑے نے چھپر کانیاں دے کوڑے۔ اے تسی ویکھ رہے نے، اک ڈھارے تے میں آیا کھڑا تے اے تھاپیاں پئیاں نے۔ او بکری دا بچہ بیٹھا ہے، دیسی بکری دا۔ تے ایتھے مرغی انتظار کر رہی تے مرغا جیہڑا نا آوازاں لگا رہیا۔ ہاں، مرغا ایتھے اندر بندا ہے، اُتے بیٹھا۔ مجھ تے ڈگا جیہڑا ہے نا، ہن پٹھیاں دی پاروں کشتی کر رہے نیں۔ ہیں؟ اپر مجھ سر ماردی اور او ڈگا جیہڑا ہے نا، او ماردا ہے۔ ہاں۔ پٹھے تاں ڈگے اگوں پئے۔ ہاں۔ مجھ پر چھکا کے کھاندے۔ او ٹائم انہاں دا ہویا کھڑا ہے نا دعا ہن۔ دیسی گائیں جیہڑیاں ہن نا، اے ساہیوال نسل دیاں، اے تسی ویکھ رہے نے بھائی تے ٹیوب ویل تے لیندا ہے پانی پیواون۔ تے اگے اسی اکوڑے شاہ دا دریا جیہڑا ہے نا، اوتھے چلے آں بند تے، تے اوتھوں دے تہانوں وکھائنے آں منظر۔ اج موسم بڑا پیارا، ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی کھڑی۔ اے مہر صفدر بھٹہ صاحب دے گاؤں دے بالکل نالوں کر کے مین لائن جیہڑی ہے نا، گزردی پئی ہے بجلی آلی۔ ساڈے لہندے پنجاب دیاں مجھیں جیہڑیاں ہن، میں تہانوں وکھا رہیا۔ ایہہ ڈھاریاں انہاں بھائی ہوراں بنائیاں ہوئیاں۔ تے ساڈے دیسی کھوتا ہینگ رہیا، کھوتے نوں پٹھے نہیں پائے، مجھاں نوں پائے۔ دیسی رواج جیہڑا نا ساڈے لہندے پنجاب دا، دیسی زندگی، چھپر تے کھوتے تے واہنے، کھوتیاں تے پٹھے، ٹوکے تے مال کھرلیاں، ایہہ تسی ایہہ ویکھ رہے نے۔ تہانوں میں لہندے پنجاب دیاں ڈھاریاں دا ماحول وکھا رہیا۔ پشو کوئی چارہ کھا رہے نے، کوئی کھا کے بیٹھے نے۔ ایہہ دیسی تے ولایتی گائیں نے۔ راوی بریڈ دیاں مجھیں تے ڈھاریاں، او اندر بکریاں بیٹھیاں نے۔ ایہہ ساڈے ایہہ لہندے پنجاب دا حالی تک ایہہ دیسی رواج جیہڑا نا زندگی دا، ایہہ بھائی ہوری حالی تک لائی جاندے۔ ڈیرے داری جیہڑی ہے، او ڈگا تے اک کٹی جیہڑی ہے، اک کھرانی تے مجھاں تسی ویکھ رہے نے، بڑیاں مشہور مجھاں۔ ریڑھیاں تے کھوتیاں، لنڈیاں تے ککیاں۔ ایہہ مجھاں تہانوں وکھا رہیا میں۔ مجھیں کھا کھا کے شتالا جیہڑا نا دھپ سیک رہیاں نیں، بڑا انجوائے کر رہے نیں جی۔ ایہہ بھوری مجھ جھوٹی، پہلن جھوٹی، بڑی مشہور جھوٹی تہانوں وکھا رہیا۔ ایہہ بھیڑ بیٹھا، پہلے پاسے ڈگا تے اک گاں ہے۔ ایہہ ماں صفدر دی ڈھاری مال تہانوں وکھا رہیا ہاں۔ ایہناں دی اک ڈیری ہے ضلع فیصل آباد، تے کچھ مال جیہڑا نا ایتھے رکھے ہوئے نیں، نال بکریاں تے بھیڈاں وی۔ ایہہ ڈھاری دے وچ جیہڑا نا کچھ پشو بیٹھے نیں، باقی دے جیہڑا ہے نا وچ بکریاں وی ہن تے جھوٹیاں وی۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ مہر صفدر دا ڈیرا ہے، صفدر بھٹہ صاحب دا۔ ایتھے ہے نہیں، اگے اگلے کھوہ تے ہن تے مینوں اوہناں نال کم ہے تے اوتھے میں چلیا، اوہناں نوں جا کے ملنے آں۔ ایہہ کھمبا تسی ویکھ رہے نیں، بالکل دریائے راوی دی ایہہ من دے اتے ایہہ کھمبا ہے۔ ایہہ دیسی مال دے جیہڑا ہے نا ڈھاری تہانوں وکھا رہیا تے ماشاءاللہ بڑی ایہہ گاں جیہڑی نا 25 کلو دودھ اک دن دا دیندی ہے، دو ٹائماں دا نا۔ ایہہ مکس ہے نا؟ Mix cross. تے ایہہ ماشاءاللہ بڑا دودھ دے کے تے جیہڑا ہے نا بڑا چارہ کھاون والی، کیوں جو جیندے ڈھور دا ڈھڈ وڈا ہووے نا، اوہ پٹھے وی کافی سارے کھاندا ہے۔ تے بھائی ہوراں جھوٹیاں جیہڑیاں ہن نا اندر اوہناں نوں کترا پایا ہویا ہے۔ ایہہ ڈگا ہن ویہلا ہے۔ او ویکھیں یار۔ ایہہ لہندے پنجاب دیاں، میں راوی دیاں مجھاں جیہڑیاں ہن نا، ساڈے پرانے زمانے دا جیہڑا ہے نا مال، ڈھاریاں جیہڑیاں ہن، میں تہانوں وکھا رہیا۔ کھوتی، ریڑھی، واہنا تے ایہہ مال ڈنگر دیاں ڈھاریاں جیہڑیاں ہن، ایہہ تسی ویکھ رہے نیں۔ کافی سارے ایہہ بھائی ہوراں دی اکٹھی ڈھاری ہے، اگے ریڑھیاں کھوتیاں تے مال جیہڑا ہے نا اوہ توڑی دی ٹرالی بھری کھڑی۔ تے ایہہ تسی ویکھ رہے نیں۔ ایہہ ساڈے لہندے پنجاب دی بڑی مشہور ڈھاری ہے۔ بچیاں دے اج کل پیپر ہو رہے ہن تے بچے پیپر دے کے جا رہے نیں۔ تے مجھی والا بھائی اگوں جیہڑا ہے نا نہر دے اتے مجھی لیا کے تے چرا رہیا ہے نال نال۔ پانی تھوڑا نہر چ ہے، کل دا پانی تھوڑا ہو گیا، سک گئی۔ تے ایہہ بگلا جیہڑا ہے نا، ایہہ مچھی دے پونگے دی تلاش وچ ہے۔ اک آ، ہن دو ہو گئے نیں۔ پانی تھوڑا ہووے تے ایہہ مچھی جیہڑا ہے نا، پونگا کھاندے نیں مچھی دا۔ تے گرمی دی موسم آ گئی، بھائی ہوری جیہڑا ہے نا مجھی لیا کے تے چرا وی رہے نیں، نال نال پانی وی پی رہیاں، نہا وی رہیاں نہر دے وچ۔ مجھی جیہڑا نا انجوائے کر رہیاں ماشاءاللہ۔ ہوا وی بڑی ٹھنڈی ٹھنڈی گھلی کھڑی۔ مجھی کوئی نہا رہیاں نیں، کوئی نہا کے باہر نکلیاں ہوندیاں نیں۔ تے سردیاں دے وچ نا بڑی میل جمی ہوندی مجھاں دے اتے، تے ایہہ سر مار مار کے سہرا ویکھ بنی نوں۔ آہ ہن چھڈدی پئی ہے بھئی سہرا کیویں ڈگ پوے نال بوٹی دا جیہڑا۔ پچھلی مجھ جیہڑی نا اوہ آپدا کھرک رہی ہے سر۔ تے بگلے وی پچھاں جیہڑا ہے نا تلاش وچ وندے نیں بھئی مجھی جتھے پانی گھگھارن نا، گہرا کرن، اوتھے پونگا جیہڑا نا اوہ تاں اٹھدا ہے۔ تے بگلے پونگا جیہڑا نا چگ رہے نیں۔ تے مجھ جیہڑی ہے نا، ایہہ باہر نکل کے کھڑی ہے۔ پچھلیاں دو جیہڑیاں نا آپدا سر کھرک رہیاں نیں یا آپدی مستی کر رہیاں نیں پانی دے وچ۔ کچھ مجھاں اگاں وگ گئیاں نیں، ایویں چردیاں وی جاسن تے نہاندیاں وی جاسن تے پیندیاں وی جاسن پانی۔ تے لہندے پنجاب توں اسی ایہہ تہانوں راوی دیاں مجھیں جیہڑیاں ہن وچ بھوریاں تے کالیاں دکھا رہے ہاں۔ اوہ مجھ ہن گوڈیاں لا کے باہر نکلی، اچی جگہ ہائی۔ تے اولی جیہڑی سہرے والی ہے، اوہ وی ہن اگاں ٹر پئی ہے، کیوں جو اوہدے نال دیاں مجھیں جیہڑیاں ہن اگے اگے جا رہیاں، اگے اگے پانی وی پیندیاں جاسن، نہاندیاں وی جاسن تے نال نال جیہڑا نا چردیاں وی جاسن۔ گھاہ کافی سارا جمیا ہویا ہے۔ تے پچھے وی بھائی جیہڑا نا مجھاں ڈھاری چوں کڈھ کے تے ویکھو نا تلا کتنا چردیاں پیاں۔ بڑا کرارا مزیدار تلا ہوندا نہر دے کنارے تے۔ مجھاں چردیاں وی آندیاں ہن تے اگے اگے جیہڑا ہے نا، ایتھے پانی بالکل بہت تھوڑا ہے۔ گائیں وی اتے چر رہیاں نیں، مجھاں وی چر رہیاں نیں۔ اس نہر دی پلی توں پچھے پچھے پانی جیہڑا نا کافی سارا، اتے اگے جا کے ڈونگھے پانی دے وچ بہہ کے نہاون گیاں تے نال نال جیہڑا ہے نا چرن وی گیاں تلا اس نہر دے اتے، نہر دے کنارے۔ آہ سڈا موٹے سر والا سڈا بیٹھا ہے۔ تے ایتھے پانی ڈونگھا ہے، نہر تے سکی ہے، تسی ویکھ رہے نیں۔ تے ایتھے راوی دیاں مجھیں جیہڑیاں نیں ساریاں پانی دے وچ جیہڑا ہے نا نہا رہیاں نیں۔ او پچھے تک جیہڑا ہے نا پانی ڈونگھا ہے نہر دے وچ وچ، تے مستی کر رہیاں نیں وچ، اک دوئی نوں مار رہیاں نیں، اک دوئی نوں انجوائے کر رہیاں نیں۔ ہن سڈا اگے جاؤ، اے نکلن دی کوشش کردا، کڈھنیاں نہیں نیں۔ ہاں، کتنی دیر نوں کڈھنیاں نیں؟ پٹھے بچیاں دا وی پا رہے نیں، فیر مجھی نوں کڈھنا ساں، جیہڑا جا کے پٹھیاں تے کھلو رہساں۔ تے کافی ساریاں مجھی دیسی جیہڑا نا سوئمنگ پول ہے، ایتھوں اتاں چڑھدیاں نیں تے وڑدیاں وی ہن تے نہا رہیاں نیں۔ گرمی دے موسم آ گئی ہے تے بڑا انجوائے کر رہیاں نیں مجھی نہا نہا کے۔ پھل پچھے اگالی مانڈ کے جیہڑا نا کھڑے نیں، مجھی کئی وچ ٹبیاں لا رہیاں ہن تے کئی وچ نہا رہیاں نیں۔ تے ٹھنڈی چھاں تے جیہڑا ہے نا ایہہ سوئمنگ پول بنیا ہویا ہے۔ لہندے پنجاب دیاں بکریاں جیہڑیاں ہن، بڑیاں مشہور بکریاں، سڑک تے جا رہیاں نیں۔ ماشاءاللہ بڑے شوق نال بھائی ہوراں رکھیاں، چرائی تے لئی جاندے۔ کنک نہیں لگا؟ کوئی نہیں، وڈھنی۔ ہاں۔ واہ جی۔ محنت کرنی کیہڑا ہے؟ کنک سوہنی کھڑی اس وار۔ کدھر؟ والا وڈھیندی آپاں۔ اے سارنگ دے مال تسی ویندے رہے، ویندے پئے نیں، رشتہ لدے چھڈی کھڑا۔ مال نورے جیہڑا نا پٹھے وڈھ کے تے لدی کھڑا ہے ویلے نال۔ یا مجھی نوں گتو ہے۔ ہور مہر صاحب، ٹھیک ہے؟ ایہہ کیندی کھوتی ہے؟ لئی مل؟ او اگلی کالی کدے گئی؟ ہے نا؟ ایہہ دو پھیرے کر لا۔ مال نوں بڑا سانبھدا ہے، ویکھ نا کنال پوری وڈھ کے تے جیہڑا نا مجھی کن لے گیا پٹھے۔ اک پھیرا اگے مینوں سٹ لے۔ کھائے، کھائے، کھائے۔ مجھی ایہہ لوک جیہڑا ہے نا 12 وج گئے نیں تے پانی پیوا کے مجھی نوں لئی جاندے نیں واپس گھراں نوں۔ عامر نہیں جاندا پیا اورا؟ عامر جاندا پیا۔ دریا راوی دے ایریے دے میں تہانوں سین وکھا رہیا۔ فصلاں ماشاءاللہ چنگیاں کھڑیاں ہن، مکئیاں وی تے کنکاں وی۔ دریا راوی دے کنارے دے نال مجھی جیہڑا نا کنک کھا رہیاں نیں ناڑ، تے نال نال بکریاں وی جیہڑا نا چر رہیاں نیں تلا۔ دریا راوی دے بالکل میں کنارے تے آ گیا تے ایتھوں ہن میں بن توں اتاں چڑھنا۔ پتھراں دا بن بدھے ہویا ہے۔ بڑی مشکل نال چڑھیندا ہے۔